اوکو آپ اول عزمے دے کینو اگ وچ سٹ اگ ٹھار دے دے کہندا اگ وچ بدن جلے دے تے کینو پیٹ مچھی وچ زندہ رکھ کینو آریاں وچ چروے دے جدا فرحت آپ ازما گن دے تو جگ دی شاہی دے دے نسب آلہ تے نام آلہ نسب آلہ تے نام آلہ خدا ملیا مقام آلہ خدا رتبہ بدھایا ہووے خدا رتبہ بدھایا ہووے نبی سیلب چسایا ہووے حکم مومن حسین دل نبی دے دل دا چینا دل نبی جے کو خدا صدیا گیا کربل جنتین دوارس کربل کربل حیران ہو گئی بل خوش ہے آل محمد دی میری مہمان ہو گئی میں دھوپ سڑی نالے بنجر ہم میری بکھری شان ہو گئی ہے فرحت واقف کوفیاں دی ول بہو پریشان ہو گئی خدا صدیا گیا کربل تے ہس ہس کے منی گھر گل خدا خود آزمایا ہووے خدا خود آزمایا ہووے نبی سیلب چسایا ہووے حکم مومن حسین دل نبی دے دل دا چینا دل نبی جے کو کیتا فرحت اے جاں سجدہ کیتا فرحت اے جاں سجدہ کیتا فرحت اے جاں سجدہ ہویا دیدار جا رب دا چا سر سجدے کٹایا ہووے چا سر سجدے کٹایا ہووے نبی سیلب چسایا ہووے حکم مومن حسین دل نبی دے دل دا چینا دل نبی جے کو آخری کلام رکھتے ہیں لیپ ٹاپ دے بھی انہیں نام مینشن کرے نے بچہ کیا ہوتی ہے بھئی یہ حکموں بڑا دہاڑ ہے جیڑے بھکتے بیٹھے نو تارا اپنی مصیبت دے پر تھکے بیٹھے جیڑے نوے انہوں نے تو خوشحال دے وہ آپ کو سبحان اللہ یہ تمہارے خوف تو بہے کے پانی نہ پیندا جو مکمل سنت نال پینے ہیں تو بس جلسہ ٹھیک ہے حضرتی میں نا بعض اوقات بندے گال کر دیتے نا شان صاحب ادوت رشید ابا یہ بجلی گھاٹے یا سارے واسطے ہی سسٹم ہے یہ مولی میں ملکہ مرے رہے گھروں کران تھا وہ لبا یہ تو انہوں تک بنیا تک نہیں دیکھا صاحب زور لا کے جی میں بیڑی دے پروں کھڑے ہوں تو شروع کرے تھوڑا کھور ماشاء میں ایک دن میری گال سن چلو ٹھیک ہے تیری گال مان کے میں تیرا تجربہ ہے اچھا تھوڑا جہاں جھاک دیکھ مثال کی دی تاریاں دی گل
कीती सारियां दी गल मन फरमान बेड़ा पार होना चाहिए इतना ईमान दा मियार होना चाहिए इतना ता बंदे दा मियार होना चाहिए मदनी दे यारां नाल आका दे यारां नाल प्यार होना चाहिए इतना ता बंदे दा मियार होना चाहिए इतना ईमान